12 مئی 2023 اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان درود ابراہیمی صلی اللہ علیہ وسلم۔ درود و سلام دے حوالے نال چند باتاں تہاڈی جھولیاں دی زینت کرنا چاہنا۔ میں جس مقام عالی شان اس وقت تلاوت کیتے اللہ سبحانہ و تعالی نے اس مقام اندر بڑی پیاری اور بڑی اہم گل کی تھی۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک میں اور میرے فرشتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود بھیج دے نے، سلام بھیج دے نے۔ ایمان والے ہو، ایمان دا دعویٰ کرن والے ہو، تسی بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود بھیجو، سلام بھیجو۔ اللہ اللہ حق اللہ میں قربان جاواں، جیڑا انسان چاہتا ہے اللہ میرے رزق اندر برکت فرما دے، اللہ میرے دکھ دور کر دے، اللہ آفتاں مصیبتاں تکلیفاں دور فرما دے، او انسان میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے، کثرت دے نال پڑھے۔ دیکھو نا اللہ نے کتنی پیاری بات ارشاد فرمائی ہے۔ اللہ فرماندے نے میں اور میرے فرشتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھ دینے۔ اللہ نے ہر انسان نو مومن نو فرمایا کہ نماز پڑھو۔ اللہ نے اپنے محبوب نو کی فرمایا کہ اپنی امت نو کہہ دیو نماز پڑھو، نماز ادا کرو۔ اللہ فرماندے نے مینوں راضی کرنا چاہندے ہو، خوش کرنا چاہندے ہو، نماز پڑھو۔ یہ نہیں فرمایا کہ میں بھی نماز پڑھنا۔ اللہ فرماندے نے روزے رکھو، یہ نہیں فرمایا کہ میں بھی روزے رکھنا وا۔ فرمایا زکوٰۃ ادا کرو، یہ نہیں فرمایا کہ میں رب العالمین بھی زکوٰۃ دینا وا۔ اللہ نے فرمایا کہ میری عبادت کرو، یہ نہیں فرمایا کہ میں بھی عبادت کرنا وا۔ اور لوگوں میں صدقے تے قربان جاواں اور سارا جہان قربان کر دیاں، جدوں میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت، شان، بلندی، رفعت دی واری آئی ہے۔ اللہ فرماندے نے ممی درود پڑھنا، میں رب العالمین بھی سلام بھیجنا وا، تسی بھی درود پڑھو، مصطفیٰ تے سلام بھیجو۔ کتنی پیاری بات ہے۔ اور اللہ دے قرآن نے ساڈے سامنے نقشہ کھچ دیتا ہے، اور رب دے قرآن تو میں صدقے تے قربان جاواں، ایک ایک بات سانو کھول کھول کے بیان کر دیتی ہے۔ اور رب العالمین دا قرآن سماعت فرماؤ، اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو۔ آواز آندی ہے مولا فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔
اللہ فرماندے نے اے دنیا جہان دیو لوگو میں تے میرے فرشتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پیج دینے اور سلام پیج دینے ایمان والیو ایمان دا دعویٰ کرن والیو تسی بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے سلام پیجو تے درود پیجو بخاری شریف اندر لکھے آئے بلکہ امام غزالی رحمت اللہ علیہ دے کلو پوچھے آگیا اللہ دا درود پڑھنا کس طرح دا ہے اللہ دا سلام پیجنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کس طرح دا ہے بخاری اندر لکھی آئے اور امام غزالی نے بھی کمالاں کر دی تھیوں نے امام بخاری نے صحیح بخاری اندر لکھے آئے امام غزالی نے تفسیر غزالی اندر لکھے آئے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم دے قول میرے نبی دے دیوانہ تے پروانہ آ جاند ہے آ کر کے عرضاں کر دائے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا ایک بات دی سمجھ نہیں آئی اللہ رب العالمین توڑے تے درود کس طرح پیج دینے اللہ توڑے تے سلام کس طرح پیج دینے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤں دینے اے میرے صحابہ دی جماعت اللہ آپ نے سارے فرشتیاں نو جمع کر لین دینے او کیسا منظر ہوئے گا اللہ آپ نے سارے فرشتیاں نو جمع فرما لین دینے وہ نہ فرشتیاں دے سامنے اللہ میری شان تے عظمت بیان کر دینے فرشتے رحمت دیاں دعاواں کر دینے اللہ آپ نے فرشتیاں دے سامنے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعریف کر دینے فرشتے رحمت دیاں دعاواں کر دینے فرشتے سلام پیج دینے اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرمان دینے میں تے میرے فرشتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے سلام تے درود پیج دینے ایمان والیو تسی بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پیجو تے سلام پیجو میں قربان جاواں پروانیوں مسجد نبوی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس طرح مسجد نبوی دا مین گیٹ باہر نکلے نے نال حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے وہ مندر کتنا سہانا ہوئے گا وہ مندر کتنا پیارا ہوئے گا اس طرح مسجد نبی دے سامنے نا کھجوران دا باغے اللہ تونوں مینوں مسجد نبی دیاں حاضریاں نصیب فرما دے اللہ مکہ تے مدینہ دکھا دے وے فرمان دینے او دل لگدا نہیں پاکی ستانے اندر او دل لگدا نہیں پاکی ستانے اندر ساڑی جان مدینے دی جان اندر او دل لگدا نہیں پاکی ستانے اندر ساڑی جان مدینے دی جان اندر اے ہو جائے وعدہ ایک واری ایمان اندر جد پاواں زیارتہ مدینے دیاں اور دساں کی سونا مدینے دا اور دساں کی سونا مدینے دا گر گر سونا جی جی سونا
اللہ مدینے دیاں حاضریاں نصیب فرما دے، اچھی آمین کہہ دیو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے اس طرح مسجد نبوی چو باہر نکلے نے، مسجد نبوی دے سامنے کھجوران دا باغ ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کھجوران دے باغ اندر تشریف لے جاندے نے، آپ نے وضو کیتا ہے، نفل نیت لینے، حضرت عبد الرحمن بن عوف بیان کر دینے، میں نفل پڑھنے شروع کر دینا ماں، میں اپنے نفل مکمل ادا کر چکے آواں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا انتظار کیتی جا رہے آواں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے آخری سجدہ تے اتنا لمبا سجدہ کیتا، اتنا لمبا سجدہ کیتا، میں سمجھیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما گئے نے، آپ دنیا تو کوچ کر گئے نے، آپ اللہ نو پیارے ہو گئے نے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں انتظار کیتی جا رہے آواں، انتظار کیتی جا رہے آواں، کافی دیر گزر گئی ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا سر مبارک اجے بھی سجدے دی حالت اندر ہے، کافی دیر بعد، کافی وقت دے بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا سر مبارک سجدے دی حالت اندر اٹھایا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سلام پھیرے آئے، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے چہرے تے نظراں پہ جاندیاں نے، انہاں دے چہرے دا رنگ انار دے دانیاں طرح سرخ ہو گیا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میرے پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بڑا پریشان نظر آ رہے ہیں، بڑا غم زدہ نظر آ رہے ہیں، نبی دا یار تڑپ اٹھدا ہے تے عرضاں کردا ہے، یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیاں تسی اتنا سجدہ لمبا کیتا، اتنا سجدہ لمبا کیتا، میں حیران تے پریشان ہو گیا، اپنیاں سوچاں در گم سم ہو گیا، سونیاں میں سمجھیا تسی دنیا تو تشریف لے گئے ہو، اللہ نو پیارے ہو گئے ہو۔ آقا فرماندے نے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ جدو میں اس طرح سجدے دی حالت اندر سنا، آسمان تو جبریل امین آ گئے، اللہ دا آرڈر لے کے، اللہ دا حکم لے کر کے آ گئے، جبریل امین کہندے نے سونیاں تھوڑی امت دا مرد جا عورت چھوٹا ہے جا بڑا ہے، جڑا توڑے تے ایک دفعہ درود پڑھ لیندے، پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیاں جڑا توڑے تے درود پڑھدا ہے، اللہ رب العالمین ہوندے عمال نامے اندر 10 نیکیاں تحریر کر دین دین، ایک دفعہ درود پڑھو گے اللہ ہوندے عمال نامے اندر 10 نیکیاں تحریر کر دین دینے، 10 گناہ مٹا دیتے جاؤں دینے، 10 درجات بلند کر دیتے جاؤں دینے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دل دے اندر اس امت دا کتنا درد ہے اور کتنی محبت ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے پیارے عبد الرحمن بن عوف میں سجدہ لمبا اس وجہ تو کر رہا سا، اللہ دا شکر ادا کر رہا سا، عرشان دے ربا عمل چھوٹے چھوٹے نے پر میری امت نو اجر بہتا عطا کر رہا ہے، عمل چھوٹے چھوٹے نے اللہ اجر بہت عطا کر رہے ہیں، کہو سبحان اللہ۔ قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم تے درود پڑھو گے، ایک دفعہ جے درود پڑھو گے نا جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اللہ توڑے 10 درجے بلند کر دے گا 10 گناہ توڑے مٹا دیتے جانگے توڑے اعمال نامی اندر 10 نیکیاں لکھ دیتیاں جانگیاں با پروانیوں میں اللہ رب العالمین دی قدرتوں کی قربان جاواں اور سارا جہان قربان کر دیاں تائی تا مولانا تڑپے ترجمانی کی تھی ہے نا فرماندے نے جو نام نبی دا سن کر نہیں درود پہچان دے جو نام نبی دا سن کر نہیں درود پہچان دے ملک نورانی حق انان دے او کیسے بدبخت لوگ نے جو نام نبی دا سن کر نہیں درود پہچان دے ملک نورانی حق انان دے اے کوئی بدعا فرمان دے اور درود نہ پڑھن والے یا بدبختہ رب نہ بخشے جنت تین رب نہ بخشے جنت تین تے نہ تو رحمت پاویں جنت بخیلاں حرام ہوئی تیرے تے کیوں کر جنت نو جاویں تے پروانیوں فرشتے دعا کر رہے نے جو نام نبی دا سن کر مومن آج جڑے تشریف لے کے آئے ہو اور جڑے رب دے گھر اندر آ بیٹھی ہو مل کر کے توڑے واسطے فرشتے دعاواں کر رہے نے اور لوگ کتنے مقدراں والے تے کتنیاں قسمتاں والے اور جنہ واسطے دعا رب دی رحمت دے نورانی فرشتے کر رہے نے جو نام نبی دا سن کر مومن درود پہچان ملک نورانی حق انان دے ملک نورانی حق انان دے اے کوئی دعا فرمان اور درود پڑھن والیا رب او بخشے جنت تینو آمین کہہ دیو رب او بخشے جنت تینو سات رسول الہی اور لوگ کتنے مقدرہ والے اور لوگ کتنیاں قسمتہ والے نے جڑے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھ دینے تے اونا دی زندگی دا معمولے دینے تے درود پڑھ دینے رات تے تدوی درود پڑھ دینے چل دے پھر دے بھی درود پڑھ دینے اٹھ دے بیٹھ دے بھی درود پڑھ دینے اونا دے کنہ چ میرے سونے محبوب دا نام پیندہ ہے او کھل کھلا جاندے نے لہلہا جاندے نے میرے محبوب دی ذات درود پڑھ دینے اور لوگ کتنے مقدرہ والے نے جنہ دی زندگی دا معمولے 5 وقت دے نمازی نے صبح دے بھی اذکار کر دینے تے شام دے بھی اذکار کر دینے صبح دے اذکار اندر بھی 10 مرتبہ میرے نبی صلی اللہ علیہ وسلم تے بھی درود پڑھ دینے رات دے مغرب دے وقت جدو نماز ادا کر دینے شام دے اذکار کر دینے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم تے 10 مرتبہ درود پڑھ دینے انہاں دی زبان ہمیشہ درود دے نال تر رہندی ہے اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما
اللہ فرماندے نے بے شک میں تے میرے فرشتے محمد عربی صلی اللہ علیہ وسلم تے سلام بھی بھیج دے ہاں، درود بھی پڑھنے ہاں۔ ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والیو، تسی بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے آجے اور سلام بھیجے آجے۔ آؤ اجے نہیں سمجھے ہو جڑے لوگ کاروبار دی وجہ تو پریشان نے، رزق دی وجہ تو پریشان نے، جڑے کہندے نے حضرت دکھاں اندر کیرے گئے ہاں، جڑے کہندے نے جناب سانو کوئی تویتی دے دیو کاروبار چل جائے، کوئی ایسی پھوک مار دیو کاروبار چل جائے، میں رب محمد دی قسم اٹھا کر کے کہنا وا الہ آباد والیو تویتاں دی کوئی لوڑ نہیں جے، پھوکاں دی کوئی لوڑ نہیں جے، اپنا ایمان کامل یقین ہونا چاہیے ہے۔ جیڑا انسان میرے نبی صلی اللہ علیہ وسلم تے درود پڑھدا ہے ان دی زندگی دا معمول ہے ہمیشہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھدا رہندا ہے، ان دے کاروبار اندر کدے بھی انہوں پریشانی نہیں آئے گی، ان دے رزق اندر کدے کاٹا نہیں آئے گا، ان دا رزق کدے بھی تھوڑا نہیں ہوئے گا۔ تسی پوچھو گے کس طرح؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے قول، میرے نبی دے دیوانہ تے پروانہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے آئے، عرض کر دے نے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیاں 4 گھنٹے میں دعا واسطے وقف کر دیتے نے۔ کنے گھنٹے؟ 4 گھنٹے، 24 گھنٹے جو کنے گھنٹے؟ 4 گھنٹے دعا واسطے وقف کر دیتے نے محبوب جی۔ سونیاں 3 گھنٹے میں دعا واسطے وقف کر دینا وا، 1 گھنٹہ میں توڑی ذات درود پڑھدا رہاں گا، کہو سبحان اللہ۔ سونیا میں توڑی ذات درود پڑھدا رہاں گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے پیارے ابی بن کعب رضی اللہ تعالی، عمل بڑا پیارا ہے اور زیادہ کر لے۔ نبی دا یار دیوانہ تے پروانہ عرضہ کردہ ہے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا 2 گھنٹے میں توڑے تے درود پڑھاں گا، 2 گھنٹے میں دعا واسطے وقف کر دینا وا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے پیارے ابی بن کعب رضی اللہ تعالی، عمل بڑا پیارا ہے اور زیادہ کر لے۔ عرض کر دے نے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں 3 گھنٹے دعا واسطے 3 گھنٹے میں تو دیتے درود پڑھاں گا، 1 گھنٹہ میں دعا واسطے وقف کر دینا وا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے پیارے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، عمل بڑا پیارا ہے اور زیادہ کر لے۔ نبی دا یار تڑپ اٹھدا ہے، عرض کردہ یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم جڑے 4 گھنٹے میں دعا واسطے وقف کیتے نے میں توڑے تے درود ہی پڑھدا رہاں گا، صرف 4 گھنٹے اندر ہی نہیں، جدو وقت ملے گا توڑی ذات تے درود پہنچاندا رہاں گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے پیارے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، جدو تیری روٹین بن گئی تو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن لگ پیا، اپنے رب کو لو منگے گا بعد اندر اللہ تینوں پہلے عطا کر دے گا، اپنے اللہ کو لو منگے گا بعد اندر اللہ تینوں پہلے عطا کر دے گا۔ پتہ چلیا جڑے لوگ میرے محبوب جناب محمد صلی اللہ
علیہ وسلم دی ذات تے درود پڑھ دینے انہاں دی زندگی دا معمول ہے انہاں نو اللہ رزق نال مالا مال کر دیندا ہے اپنے رب کولوں خالق کولوں داتا کولوں منگ دے بعد اندر نے اللہ پہلے عطا کر دیندا ہے اللہ رزق دے راستے آسان کر دیندا ہے انسان دی سوچ بھی اوتھے نہیں جاندی اللہ اوتھوں رزق عطا کر دیندا ہے اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں سارا جہان قربان کر دیاں میری جماعت دے ممتاز عالم دین میرے استاد محترم حافظ عبد المنان راسخ حافظہ اللہ تعالی آج صبح میں انہاں دے واقعہ پڑھ رہے ہیں سا فرمان لگے عمرے واسطے میں تشریف لے گیا اس طرح بیت اللہ دے سین اندر بیٹھا ہوا بیت اللہ دے قریب بیٹھا ہوا ایک نوجوان قد بڑا اچھا اللہ نے عطا کیتا ہے کالے رنگ والے موٹے موٹے ہونٹاں والے حبشیے تے اس طرح قرآن دیاں تلاوتاں کیتی جا رہا ہے قرآن بڑا پیارا پڑھ رہا ہے قرآن ہی پڑھی جا رہا ہے قرآن پڑھن تو بعد ہاتھ اٹھا لیندا ہے دعا کر دے تے دعا تو بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات درود پڑھی جا رہا ہے اپنی زبان نو درود دے نال تر رکھدا ہے مولانا عبد المنان راسخ حفظہ اللہ تعالی بیان کر دینے میرے کول نہ رہا گیا میں اس نوجوان دے قریب چلا جانا وا اس نوجوان نو میں سوال کرنا وا نوجوانہ دسنا تیرا عمل مینوں بڑا پیارا لگا ہے دس پہلی دفعہ آیا ہے جا اس تو پہلا بھی آیا ہے مسکرا اٹھدا ہے کہندا 26 مرتبہ دوبارہ رب دے کر دی زیارت کرن آیا وا 26 سال گزر گئے نے اللہ ہر سال ہی بلا لیندا ہے 26 سال گزر گئے نے رمضان دے روزے میں بیت اللہ اندر آ کر کے رکھنا وا اللہ نے مینوں سعادت عطا کیتی ہے عید الفطر پڑھنا وا واپس اپنے وطن واپس چلا جانا وا واپس تشریف لے جانا وا مولانا عبد المنان راسخ حفظہ اللہ تعالی سوال کر دینے نوجوانہ دسنا یار تو سونے محبوب دی ذات تے درود پڑھی جا رہے ہیں تیرے منہ الفاظ بڑے پیارے لگ دے سی اے نوجوان تڑپ اٹھدا ہے عرضاں کردا ہے میں اللہ دا شکریہ ادا کیوں نہ کرا اللہ نے مینوں طاقت ہمت عطا کیتی ہے میں اپنے سونے نبی دی ذات تے درود پڑھدا رہنا وا درود پڑھنا میرا کام ہے میرے کام سوارنا رب رحمان دا کام ہے ایمان یقین ہونا چاہیے ساڈا ایمان ہی کوئی نہیں ہے یقین ہی کوئی نہیں ہے بس ساڈا ایمان تے یقین رہ گیا ڈوریاں تے تویتاں دھاگیاں تے رہ گیا خدا دی قسم ہے ساڈا بیڑا غرق ہو گیا ہے رب دے کوئی ایمان تے یقین نہیں پچھلے دنوں بلکہ رمضان دی آخری عشری اندر نا ایک نوجوان تویت پایا گال اندر میں دیکھ لیا پکا اہل حدیث میں کہا یار انہوں اتار دے کہنے لگا حافظ صاحب میں اتار دیاں گا بیمار ہو جاواں گا درزی سی میں ان دی دکان تے کھلا سا میں کہ اگر تینوں کچھ ہو جائے نا میں ذمہ دار ہوں خدا دی قسم اٹھا کر کے کہنا اپنے ہتھاں دے نال میں تویت کٹیا اجے تک صحت مند لگا پھر دے اجے تک مسکراندہ لگا پھر دے اے لوگاں پھر اسی تویت کھولیا خود وچ کچھ بھی نہیں لکھیا بالکل صاف میں نے کہنے لگا حافظ صاحب یہ تو دھوکھا ہو گیا وچ لکھیا بھی کچھ نہیں دا ساڈا ایمان تے یقین قسم خدا دی تویتاں تے رہ گیا دھاگیاں تے رہ گیا ہے اسی بھی یار بیمار ہونے آج تک اسی ڈوری نہیں بنی اسی بھی بیمار ہو جانے آج تک تویت لین نہیں گیا کسے کل خود بھی بنا سکنے ہیں گل چ پا سکنے ہیں پر نہیں اوے بیمار ہو جاؤ رزق اندر گھاٹا آ جائے پریشان ہویا کرو توڑا کام میں سونے محبوب دی ذات تے درود پڑھنا توڑے کام بنانا رب رحمان دا کام میں اپنی زندگی دا معمول بنا لو طریقہ بنا لو او دن ہی نہیں یار
جس دن اندر سونے محبوب دی ذات تے درود ہی نہ پڑھیا ہیں. اچھا اپنا اتھوں تک ایمان مضبوط کر لو، جس دن سونے محبوب دی ذات تے درود نہ پڑھیا اس دن کھانا ہی نہیں کھانا، اس دن روٹی نہیں کھانی ہیں. مزہ تو اس چیز ہے نا. اپنی زندگی دا ایسا معمول بناؤ. ایک دوست دس رہا سی تھوڑے دن پہلا تقریباً 2 مہینے پہلا گجرانوالے دا واقعہ ہے. نوجوان گیا اپنے کاغذ لے کر کے دفتر اندر، دفتر والے نے ٹائم دیتا کچھ دن واسطے کہ دوبارہ آئیں پھر تیرے نوکری واسطے رکھاں گے، ٹیسٹ پھر ہوئے گا دوبارہ. نوجوان واپس آ گیا. اللہ دا کرنا ایسا ہویا اکھاں والی بنائی چلی گئی، اکھاں تو نبی نہ ہو گیا. مرضیاں کیندیاں بولیا جنا تونوں کوئی پھڑ کے کھڑ لے گا. مرضیاں کیندیاں اللہ لا الہ الا هو الحی القیوم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. او اللہ دیاں مرضیاں نے اللہ اپنے بندیاں نو آزمایا کردا جے. کدے پریشان نہ ہو جایا جے، غم زدہ نہ ہو جایا جے. گجرانوالے دا نوجوان اپنے گھر اندر واپس لوٹے آئے، اکھاں والی بنائی چلی گئی ہے. الہ آباد والیو دل و دماغ دیاں تختیاں تے منقش کرے آجے. اور اس نوجوان دا ایمان کتنا مضبوط ایمان ہے. اس نوجوان دی اکھاں والی بنائی چلی گئی ہے. کم سو کم 35 ڈاکٹرانو چیک کروایا، MBBS 35 ڈاکٹرانو. ڈاکٹران بھی جواب دے دیتا، ڈاکٹران دیاں مشینہ نے بھی جواب دے دیتا اکھاں والی بنائی دوبارہ نہیں لوٹ سکتی. تے تسی جان دے ہو کوئی بندہ بیمار ہو جائے رشتہ دار بھی پوچھن واسطے آ جایا کر دینے، اپنے بگانے سارے سہارا بن جاندے نے. لوگ ملن آ رہے نے، افسوس کر رہے نے تے مسکرا اٹھدائے کہندے میں رب دی رضا تے راضیاں، خالق دی رضا تے راضیاں. ایک نوجوان آیا کہن لگا پریشان نہ ہوئی، اگر تیرا رب تے توکل تے یقین ہے، اس رب تے کامل یقین ہے، آج تو ہی سونے نبی دی ذات تے درود پڑھنا شروع کر دے. انہیں تیار کر لیا تے ارادہ کر لے آئے، جے وضو کیتا ہے تد بھی درود پڑھ رہے آئے، وضو نہیں تے تد بھی درود پڑھ رہے آئے، لیٹ دے تے تد بھی درود پڑھ دائے، کھڑا ہو جاندے تے تد بھی درود پڑھ دائے. 1 مہینہ گزر گیا درود پڑھ دیاں اس طرح تھوڑی جی صبح دے دن اس طرح اپنے کمرے چو باہر نکلے آئے، تھوڑی جی روشنی نظر آئی. اپنی گھر والی نو کہندا ہے مینوں تھوڑی تھوڑی روشنی نظر آن لگ پئی ہے. گھر والی کہندی ہے رب دی مدد نازل ہو رہی ہے، پریشان نہ ہو، درود پڑھی جا تے کثرت نال پڑھی جا. او گجرانوالے دا نوجوان کثرت دے نال درود پڑھدا ہے، ادھروں درود پڑھی جاندا ہے، ادھروں کچھ دن بعد اللہ نے اکھاں والی بنائی واپس لوٹا دیتی ہے. کامل ایمان تے یقین ہے. میں رب محمد دی قسم اٹھا کر کے کہنا وا الہ آباد والیو، مرکز حنظلہ اندر آن والیو، ایس فقیر دیاں گلاں دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے. جے دکھی ہو اپنے دکھ لوگوں نہ سنایا کرو، جے پریشان ہو اپنیاں پریشانیاں لوگوں نہ دسیا کرو. یار لوگ تا بڑے بڑے فائدے اٹھا لیندے نے، تیریاں کمزوریاں تو لوگ فائدے اٹھا لیندے نے. جے دکھییں تد بھی درود پڑھی، پریشانیں تے تد بھی درود پڑھی، جے کوئی تکلیف پہنچ جاوے تے تد بھی درود پڑھی، جے تینوں مصیبتہ کیرا پا لین تد بھی میرے نبی دی ذات تے درود پڑھی. تے درود پڑھنا کیڑا ہے؟ آپ مسلم شریف دی حدیث ہے، اپنے کو گل نہیں کرن لگا. جدو اے ایت نازل ہوئی ان
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جدو اے ایت نازل ہوئی میرے نبی دے جان نثار جمع ہو کر کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آ جاندے نے، عرضاں کردے نے سونیاں سانو اسلام دا تا پتہ چل گیا ہے، ہن سانو اے دسو توڑے تے درود کیڑا پڑھنا ہے، درود کیڑا پڑھنے؟ حالانکہ صحابہ عربی دان سن، بولو یار صحابہ، اور قرآن سارے عربی جایا، صحابہ عربی دان سن، عربی جان دے سن، عربی دا مفہوم سمجھ دے سن، صحابہ چاندے تے درود اپنے کو بھی بنا سکتے سن کہ نہیں؟ مسلم شریف اندر لکھے ہے آئے محبوب جی سلام دا پتہ چل گیا ہے، درود دسو کیڑا پڑھنے؟ اللہ دی طرف جبریل آ گئے، کون آئے؟ بولو کون آئے؟ جبریل میں تاکہ نہ بولو توڑے دلو دماغ سے گل بیٹھ جائے۔ جبریل آ گئے، جبریل عرضاں کر دے نے سونیاں اپنے صحابہ نو کہہ دیو، اپنی بعد والی امتان والیاں نو بھی کہہ دیو، آرڈر جاری کر دیو، کیڑا درود پڑھنے؟ اللہم صلی علی محمد کما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ آقا فرماندے نے جبریل کہہ رہے نے رب دی طرف آرڈر حکم لے کر کے آئے نے، اللہ کہہ رہے نے سونیاں انہاں نو کہہ دیو آ درود پڑھی جان، میں رب انہاں تے راضی ہو جاواں گا، انہاں دا کام میں توڑے تے درود پڑھنا، میں رب رحمان دا کام میں انہاں دے رزق اندر انہاں نو مالا مال کر دینا۔ کی پڑھنے؟ درود۔ ہائے ہائے میں قربان جاؤں، ایک دفعہ نا مصطفیٰ ماں جی عائشہ دے حجرے جو نکلے، بخاری اندر حدیث موجود ہے، آقا تشریف لے آئے، مسجد نبوی ہے، صحابہ بیٹھے نے، منظر کتنا سونا ہوئے گا، کتنا پیارا ہوئے گا، خدا دی قسم خطیب ہی سب نالو اللہ، کہو سبحان اللہ۔ ایسا خطیب ہے، اس خطیب رنگا ماں نے جنیا ہی کوئی نہیں، کہو سبحان اللہ۔ محبوب تشریف لے آئے، مسجد نبوی دا ممبر ہے، مسجد نبوی دے ممبر دی پہلی سیڑھی تے پیر رکھیا تے آپ نے فرمایا آمین۔ مسجد نبوی دے ممبر دی دوسری سیڑھی تے پیر رکھیا، آپ نے پھر فرمایا اللہم آمین۔ ممبر دی تیسری سیڑھی تے پیر رکھیا، آپ نے پھر فرمایا اللہم آمین۔ صحابہ نے منظر دیکھے، صحابہ پریشان ہو گئے، پہلی دفعہ اس طرح دا معاجرہ پیش آیا ہے۔ محبوب نے خطبہ ارشاد فرمایا، دوسرے خطبے واسطے آقا کھڑے ہوئے نا، ایک نبی دا یار کھڑا ہو گیا، کہو سبحان اللہ۔ کہنے لگا محبوب جی آج پہلی دفعہ منظر تکے ہے، پہلی دفعہ دیکھئے ہے، تسی مسجد نبوی چاہے ہو خطبہ ارشاد فرمان واسطے، آج تک اس طرح دا معاجرہ پیش نہیں آیا، تسی مسجد نبوی دے ممبر دی پہلی سیڑھی تے پیر رکھے ہے، آمین فرمایا ہے، ممبر دی دوسری سیڑھی تے پیر رکھے ہے، آمین فرمایا ہے، ممبر دی تیسری سیڑھی تے پیر رکھے ہے، آمین فرمایا ہے۔ محبوب جی کی معاملے سانو بھی دسو؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابیو، میرے کل جبریل امین آئے نے، اللہ دا آرڈر لے کے، اللہ دا حکم لے کے، جبریل امین نے
تین بددعاواں کیتیاں نے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آمین کیا بخاری اندر لکھے آئے آقا فرماندے نے جدو میں ممبر دی پہلی سیٹی تے پیر رکھے ہے جبریل کہندے نے سونیا جندی زندگی اندر رمضان آ جائے رمضان دے روزے نہیں رکھدا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایمان والیوں میں اللہ نے توڑے تے رمضان دے روزے فرد کر دیتے نے جبریل کہندے نے سونیا صحت مندے حالانکہ تندرستے پھر بھی رمضان دے روزے نہیں رکھدا اس بندے تے اللہ دی لعنت ہے آقا فرماندے نے آمین اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ممبر دی دوسری سیٹی تے پیر رکھے آئے جبریل امین ارضاں کر دے نے سونیا جڑا اپنے والدین دی خدمت نہیں کردا والدین نال پیار نہیں کردا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما سونیا جڑا اپنے والدین دی خدمت نہیں کردا والدین نال محبت نہیں کردا والدین نو تکلیفاں دیندا ہے والدین دا دل دکھاندا ہے والدین نو پریشان کردا ہے اپنے والدین نو رواندا ہے اپنے والدین نو تکے دیندا ہے والدین نو پریشان آج جو ساڈے معاشرے اندر حالات گزر رہے نے والدین نو پریشان کیتا جاندا ہے والدین نو تکلیفاں دیندا ہے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اس بندے تے بھی اللہ دی لعنت ہے تیسری تے آخری بددعا جبریل امین اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نو عرضاں کر دینے جدو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ممبر دی تیسری سیٹی تے پیر رکھے آقا فرما دینے صحابیو جبریل امین میں نو کہندے نے سونیا او بندہ بڑا ہی بدبخت ہے جن دے سامنے توڑا پیارا نام محمد صلی اللہ علیہ وسلم لے آ جائے توڑی ذات درود نہیں پڑھدا جوم نہیں جاندہ کھل کھلا نہیں جاندہ لہ لہا نہیں جاندہ سونیوں بندہ بڑا بدبخت ہے جڑا توڑی ذات درود نہیں پہنچاؤندہ او بندہ بڑا بدبخت ہے اس بندے تے بھی اللہ دی لعنت ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے آمین پروانیوں جڑے میرے نبی دی ذات تے درود نہیں پڑھ دے او بندے لانتی جے رب دا واسطہ جے میرے نبی دا نام آ جائے جھوم جایا کرو کھل کھلا جایا کرو لہ لہا جایا کرو تے بابا جی تڑپے تے موتی پرو دیتے نے فرمان دے نے سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم درود چھالا ہے درہ سنا جس کسی نے کلام محمد واہ یزدانی شہید اللہ تیری قبر نو نور نال منور فرما دے اپنے انداز اندر موتی پر ہونے سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد ہے قرآن
قرآن میں موجود فرمان خدا کا ہے، قرآن میں موجود فرمان خدا کا، کلام خدا ہے کلام محمد، اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، جب لبوں پر آتا ہے نام محمد۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔